ایہہ نکی نکی بھن تے سوکھڑے نت دے، مینوں آصف اندروں کھا گئے۔ تے جنہاں آ کے ساہ کڈھواونے ہن، اکھیں ویہدیاں موڑ ولا گئے۔ تے تقدیر چفیریوں تاک ولائے چا، قسمت وچ روون آ گئے۔ سانوں وطن تے لکن دی جا نہ رہی، او وچ پردیس سکھا گئے۔ تے ساری عمر دے کان تھکیوے دے کے، اوئے تساں مل لین پار دے پاسے۔ سنگ نکھڑن وانگ شریاں دے ہو ویندن لوگ اداسے۔ تے کدے ہجر دے زخم ہن مرمن مندے، کم آؤندن کدن دلاسے۔ ہوٹھاں دی مہاٹھ نوں پچھلی زندگی وت کوئی نہیں نپدے ہاسے۔ تے سر باہیں تے رکھن دی عادت گھت کے تسیں آپ چھکیندے پئے او۔ او سر باہیں تے رکھن دی عادت گھت کے باہیں آپ چھکیندے پئے او۔ تہانوں پتہ وی ہے میری نیندر دا، جگراتے دیندے پئے او۔ تے کول ہو کے وی انجان او تسیں، وڈا ظلم کریندے پئے او۔ وت آکھسو آصف بولیں ہا، گل آپ گھٹیندے پئے او۔ آہدا سدھے سدھے لک دی حاجت نہیں راہندی، گھر گھت لوے جدن غریبی۔ تے مایوسیاں مہنے ادھے ٹبر دے جی ہن، پوری کردن نال رقیبی۔ تے ککھ اثر دعاواں کردیاں نہیں، اوئے چھڈ ویندی اے نیک نصیبی۔ تے تنگ دستیاں آصف کھوہ لئے ہن میتھوں سانگھے دار قریبی۔ توں اجڑی کھیڈ تے آیا ایں، کدی لگے ہوئے میلے ویکھیں ہا۔ چودھار اچ گونج اساڈی ہائی، او ساڈے وسدے ویلے ویکھیں ہا۔ تے اج قید آں میں تنہائیاں وچ، سنگتاں دے ریلے ویکھیں ہا۔ ہائی وکھری دنیا ای آصف دی، او ونجھلی بیلے ویکھیں ہا۔